پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ کشمیر دی تاریخ کشمیریاں دے خون دے نال لکھی جا رہی ہے۔ ادھر ہر ایک شعبہ زندگی دے نال تعلق رکھنے والا انسان بھارتی فوج دی دہشت گردی دا شکار ہویا ہے۔ انسانی حقوق دے کارکن کہن کے عام شہریوں تک بھارتی ظلم اور تشدد دے شکار ہیں۔ انسانی حقوق دے کارکن کسی بھی معاشرے دے اساسہ ہوندے ہیں، لیکن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دے کارکن بھی بھارتی مظالم کو پوری دنیا دے سامنے بے نقاب کرنے دی وجہ تھی بھارتی درندہ صفت فوج دے ہاتھوں شہید ہوئے ہیں۔ اس کی ایک بڑی مثال جلیل اندرابی دی شہادت ہے، جس کو بھارتی فوج سن اغوا کرنے کے بعد شہید کیا تھا۔ 27 مارچ کو کشمیری وکیل اور انسانی حقوق کے کارکن جلیل اندرابی دی 28ویں برسی منائی جا رہی ہے۔ جلیل اندرابی کو بھارتی فوج دے میجر اوتار سنگھ سن 8 مارچ 1996 کو سری نگر تھی اغوا کیا تھا اور دوران حراست شہید کیتا۔ مقبوضہ جموں کشمیر دے وکیل اور انسانی حقوق کے کارکن جلیل اندرابی دی گرفتاری تھی بعد انہاں دی لاش دریائے جہلم وچ تیرتی ہوئی ملی۔ جلیل اندرابی کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیوں طرف سے انسانی حقوق کی خلاف ورزیاں دی دستاویز کرنے دے تے شہید کیتا گیا۔ جلیل اندرابی اپنی آخری ساہ تک مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیوں طرف سے کیتے گئے جرائم دے ایک بھرپور ناقد رہے۔ 28 سال بعد بھی شہید کشمیری وکیل اور انسانی حقوق کارکن جلیل اندرابی دے کار والے انصاف تھے محروم ہیں۔ جلیل اندرابی سن کشمیر کاز دے واسطے اپنی جان قربان کیتی ہے۔ جلیل اندرابی اور دوئے کارکنوں دا بہیمانہ قتل کشمیریاں دی یاداں وچ اج بھی اسی طرح تازہ ہے۔ بھارتی فوجی انسانی حقوق تے کارکنوں دے تشدد اغوا اور قتل دے ذمہ دار ہیں۔ مقبوضہ جموں کشمیر دی عوام جلیل اندرابی جیسے شہدا دی قربانیاں کو کسی بھی صورت پہ بھلا نہیں سکدے۔